تے اتے چنگے باسے اس سوچنا پونے تاکوں پاکستان سارے بہت گال سوال ہے دورے نال کیا ہندوستان ایک مسجد ہند کہنی کیا ہندوستان ایک مولوی ہند کے کہنی پیر ہند بولو سارے میں مہنگائی کہنی کتی میرے نال بولو میں کوئی تبدیلی دنارا میں کہنا لایا ہے میں تک اسے تک نظام مصطفیٰ دی گال کریں نا سا سڑکاں توڑی آسا پوریا ملکاں اتو چڑھے شور کور دو ڈٹھی ہے ایسے کمال 74 سال جنہیں سڑکاں دی خاطر ووٹ دیتی آوے او اسا دیکھ ہے ایسے او اسا توڑے کھمبے نالیاں گیس تے او ایڈی وی آئی پی لوگ میں کو کہنے میں مووی بھی بڑھائی آوائے ایسا ہی دیکھو ایڈی ترقی کر کی دیئے کون 74 سال تو ہی نہ روڈیں دی خاطر ایمان بیچا سے ہندی خاطر ایسا سب کچھ بیٹھے سے ساڑھیاں دھیاں روڈوں تے جھنگ ایسے جھنگ دے ٹول پلازے دے ہوتے 8-10 دھیاں چھوٹیاں تھالیاں چاہتے بجینیاں کھنیاں پیسے دی خاطر ساڑھیاں دھیاں بسیں کھنیاں بیچاریاں چپس پیسے دی خاطر ہوٹلان دے دروازے دی خاطر ساڑھیاں دھیاں کھنیاں کھولن دی خاطر ہر جگہ دے جڑی شاید نہ بک دی ہوئے صابن نہ بکدا ہوئے دھی بیچنی پوندی ہے وال صابن بھی بک ویندے شیمپو نہ بکدا ہوئے دھی بیچنی پوندی ہے شیمپو ہی بک ویندے بسکٹ نہ بکدا ہوئے دھی ووچو بسکٹ بک ویسی جڑی ملکت کچھ شاید نہ بک دی ہوئے پہلے دھی ویچو والو بک ویسی اسا اپنے آپ کو غیرت مند قوم کھینے وہ غیرت مند قوم دا ہوئے افغانستان اللہ تعالیٰ نے انہوں کو فتح دیتی ہے افغانستان کو 3-4-5 مہینے تھین سارے انہوں کو 28 دی پہلے دی گال 28 دی افغانستان دی فوج دا سربراہ چیف آف آرمی سٹاف جرنل ان فوج دا جرنل پوری فوج دا افغانستان دی ان دا نام ہے جرنل مبین اپنی گڈی ہوتے ویندہ بھی آئی رستے ڈٹھے سے ایک اممہ برکہ پرانے دوڑ والے برکے سمجھتے ہونا چٹی ٹوپی والے برکے وہ برکہ بعد ریڑی چکی ودی آئی بھی اممہ خود روڈ ہوتے سبزیاں بھی چینی ودی آئی جیڑے ویلے او حضور دا غلام جرنل مبین لنگھن پہنا روک گئے روک دے اممہ کو واندے جھوک دے مل دے آکس اممہ پہلے دی معافی دے پہلے امریکیان اسا کہنا سے ہون تیرے پتر آگئے اممہ ہونے سبزیاں گھر چامن بالا کو کھوا ہمسائیاں کو کھوا رشتہ داراں کو کھوا تو گھر بے دے نمازاں پڑھ قرآن دی تلاوت کر اممہ تو گھر بے جیڑے ویلے تک تیرا پتر جرنل مبین زندہ ہے ہر مہینے تیرے گھر خرچہ میں خود دے دے ویسا اے اسلام ہے اسلام وعدے کہہ نہیں کریں دا اسلام کرتے دکھیں دے اسلام اٹھے دے تھیلے ڈیمن واسطے لینٹ کہہ نہیں ویلے ویندہ اسلام خود حکمرانہ دی کانڈ ہوتے